سرکار
رحمت نے ماریاں رحمت میں ماریاں چلا باقی سبحان اللہ کی چھال ہونی چاہیے رحمت نے ماریاں چلانے آنکھوں رحمت نے چلانے چلانے سونے دیا سونیاں گلاں کوئی جملے مشکل تے نہیں سارے نوں ہوندے نے سونے دیا سونیاں بول نال سونے دیا سونیاں گلاں سونے ہر بندے دا ایمان دے عقیدہ ہے ساڈا مدینے والا بھی سونا ہے وہ دیاں گلاں بھی سونیاں پیار نال کو سونے دیاں سونیاں گلاں نے رحمت نے ماریاں چلانے سونے دیاں گلاں نے سونی زبان نال اپنے آقا دا نام بولا سونے دیاں سونیاں گلانے آدھی آواز نہیں آئی سارے آدھی سونے دیا سونیاں گلانے سونے گلانے اور جتھے ذکر حضور دا چھڑ جاوے جتھے ذکر حضور دا چھڑ جاوے جتھے ذکر حضور دا چھڑ جاوے تو پیار دی خوشبو تو پیار دی خوشبو آمدی ہے اج اس محفل وچوں اللہ دے دلدار دی خوشبو آمدی ہے پاویں داتا تے پاویں خواجہ دا نہایت ہی قابل قدر واجب الاحترام برادران اسلام آج کا عظیم الشان روح پرور ایمان افروز پروگرام ذکر غوث الورا جامعہ مسجد فاروقیہ کے اندر بڑا ہی حقیقت نال احترام نال ادب نال مسجد کے منتظمین نے اہل محلہ نے جیڑا پروگرام بنایا ہے سجایا ہے دعا ہے رب العالمین اس پروگرام کو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے جتنے محفل سجان والے نے محفل وچ آن والے نے اللہ سارا کا بیڑا پار فرما دے پھر کہو ایک اونچی آمین اس محفل کا صدقہ محفل والے کا صدقہ اللہ ہر دکھی نو سکھ عطا فرمائے اللہ کریم ہر بیمار نو شفا عطا فرمائے
سمر عطا فرمائے۔ اور جتنے میرے بزرگ، میرے بھائی، نوجوان ماشاءاللہ عقیدت نال اللہ کے گھر چ بیٹھے ہو، اپنے دل دیاں گہرائیاں تو دعا فرماؤ کہ اللہ کریم ذکر آل رسول کا صدقہ، ذکر اولیاء رسول کا صدقہ، ذکر اصحاب رسول کا صدقہ، ذکر ازواج رسول کا صدقہ، ذکر اولاد رسول کا صدقہ، ذکر زلف رسول کا صدقہ، ذکر رخسار رسول کا صدقہ۔ تم سمجھ آ رہی ہو بولے؟ تم سمجھ آ رہی ہو بولے؟ حاضر تے جاگتا بیٹھا ہو بولے سبحان اللہ۔ ذکر رخسار رسول کا صدقہ، ذکر وجود رسول کا صدقہ، ذکر صدر رسول کا صدقہ۔ اللہ کریم اپنے محبوب کے اس ذکر کی برکت اور جتنے حاضر نے اللہ سب نو بار بار خانہ کعبہ تے روضہ رسول کی حاضری نصیب فرمائے۔ اور ایک اور بڑی پیاری دعا ہے، یہ دے کہ حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم دے روضہ انور کی زیارت، بیت اللہ شریف کی زیارت، یا مولا اس پیاری محفل کا صدقہ جتنے آج آئے نے، جتوں آئے نے، اپنی نیندر چھڑ کے، بستر چھڑ کے، گھر بار اولاد نو، گھر نو، کاروبار نو، دکانہ نو چھڑ کے مولا تیرے گھر چاہے نے، جدو محفل کا اختتام ہوئے، درود و سلام ہوئے، دعاواں مانگ کے گھرانو جان باوضو اپنی بستر کے چارپائی کے لیٹن، ادھروں اے آنکھ بند ہوئے مدینے والے کی زیارت ہو جائے۔ بڑی پیار دینال سماعت فرما رہے وقت اے بچے مہربانی بیٹا ایدھا توجہ کرو، اپنی گلا نہ کرو۔ بہت شکریہ۔ نعرہ تکبیر، ماشاءاللہ جگنا نہیں، شرمانا نہیں، جس رب نے پیدا کیتا ہے وہ دا نام لے رہے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، اچھی ہوگا کہ نعرہ رسالت۔ اس نبی پاک نے نعرے لگا رہے ہیں جس نبی نے کلمہ پڑھا کے مسلمان کیتا ہے۔ جس نبی نے کلمہ پڑھا کے سانو مسلمان کیتا ہے۔ اگر حضور دی نسبت نہ ملتی، حضور دا تعلق نہ ملتا، غلامی رسول نہ ملتی، حضور دا کلمہ زبان تے نہ ہوتا، آج پتہ نہیں تیرا نامہ ہندوان دی نسبت ہوتا، عیسائیاں دی نسبت ہوتا، سکھاں دی نسبت ہوتا۔ وہ شکر کر کملی والے دا لکھ لکھ بار جس نبی نے کلمہ پڑھا کے تینوں اپنی امت میں داخل فرما دیا۔ جس نبی نے اپنی امت میں داخل فرما دیا، حضور دے غلامہ میں تیرا نام آیا ہے۔ آج تیری داڑھی دی عزت ہے، آج تیری دستار دی عزت ہے، آج تیری عزت ہے، آج تیری عزت ہے، آج تیرے ایمان دی عزت ہے، آج تیرا بقا ہے، آج تیرے لوگ سلام کہتے ہیں، تو مسجد پہ جماعت میں جاویں، تیرے واسطے پہنا قلیل بچھے ہوتے ہیں، تو مسجد جماعت میں جاویں، تیرے واسطے سردیاں ہوتے پہنا گرم پانی کا انتظام ہوتا ہے، تیرے واسطے دروازہ کھلا ہوتا ہے، تیرے واسطے رستے بنائے جاتے ہیں، کاتے واسطے یہ صرف اور صرف تینوں چودھری سمجھ کے نہیں، امیر سمجھ کے نہیں، تینوں پیر سمجھ کے نہیں، تینوں عالم سمجھ کے نہیں، بلکہ صرف اور صرف اس واسطے کہ تیرے گلے میں جو غلامی رسول کا بنایا۔ حضور دی غلامی دی وجہ نال، حضور دی غلامی دی وجہ نال، توجہ کر میرے ویر، میرے بھائی، میرے دوست، حضور دی غلامی دی وجہ نال، ورنہ نہ جانے تیرا حساب کتھے ہوتا۔ آج تو زندہ رہے تے عزت تے جب موت آ جائے تے پھر بھی میرے آقا نے اتنا نوازیا ہے، وہ پاوے پوری زندگی اس بندے نے کبھی غسل نہ کیتا ہوئے، جب مر جاتا ہے پھر آتے نہیں صابن لے آؤ،
अच्छे तरीके नाल मुसलदे हो, इनू चिट्टे रंग दा सोहना लिबास पाओ। माशाअल्लाह, इनू चिट्टे रंग दा लिबास पाओ। पूरी जिंदगी पता नहीं उन्हें कपड़े कदी बदले ना, ऐसी आदत होती। लेकिन मेरे आका फरमाया जे ने कलमा मेरा पढ़े है, जिंदगी दे लिबास वाल ना वेखना, एदी जिंदगी दे किरदार वाल ना वेखना, एदे अमाल वाल ना वेखना। सिर्फ गुलामी रसूल दी वजह नाल अगर एदी मौत ईमान ते आ गई है ते इनु चंगी तरह अच्छी तरह मुसल दो, इनु कपड़ा सफेद नाल कपड़े पहनाओ, कफन दो, ते फिर इंजी नहीं इनु आला खुशबू भी लाओ, सोनी आला खुशबू लाओ। फरमाया लोकी इज्जत लभदे ने अंग्रेजां कोलों, लोकी इज्जत लभदे ने हिंदुआं ते सिखां कोलों, उन्हां नूं भुलेखा पै गया है। दुनिया कायनात विच रब दीयां इज्जतां ते अल्लाह ने मदीने वाले दी झोली पा छड्डियां ने। दुनिया इज्जतां ने रब ने अपने यार दी झोली पा के कलियां ने। ये कोई जज्बाती गल नहीं, जरा अहले इल्म बैठे हो, पढ़े लिखे लोग बैठे हो, समझदार लोग बैठे हो। अल्लाह फरमाते हैं अल-यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व अतममतु अलैकुम निअमती। अहले इल्म पढ़े लिखे हो ते गल समझो ना, मेरे वर्गा दूसरा बंदा इंशाअल्लाह सब व अतममतु अलैकुम निअमती। अल्लाह कहता है जिन्नियां भी नेमतां जितनियां भी नेमतां ने, अलैकुम निअमती व अतममतु अलैकुम निअमती। अल्लाह कहता है हर नेमत में अपने यार की झोली पा छड़ी। हर नेमत अपने महबूब की झोली पाई, हर नेमत अल्लाह ने गिन के नहीं आती ना ना, अल्लाह ने गिन के शाना नबी नू नहीं दितियां। या अल्लाह गिन के क्यों नहीं वो दितियां? अल्लाह फरमाया जिन्हां नू गिन के दितियां ने वो भी ते नबी सन्ना। आदम नू गिन के, अदरीस नू गिन के, शीश अलैहिस्सलाम नू गिन के, इब्राहिम नू गिन के, इस्माइल नू गिन के, और मूसा नू गिन के, ईसा नू गिन के। फरमाया नबी सन जिन्हां नू गिन के दितियां ने, ए हबीब है जिन्हां नू सारा कुछ दे छड़िया है। और एक गाले भी जेब च रखना, असी हर एक नूं ते मानने आ ना, जिन्हों भी हुजूर दी वजह नाल मानने आ, पर हुजूर नूं किसे दी वजह नाल नहीं मानदे। किसे दी वजह नाल नहीं मानदे। जे किसे वली नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, जे किसे गौस नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, जे किसे कुतुब नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, किसे दाता नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, अगर किसे गौसे आजम नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, अगर किसे ताबी नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, अगर किसे सहाबी नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, अगर औलाद रसूल नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, औलाद रसूल नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, असहाबे रसूल नूं मन्निया ते हुजूर दी वजह नाल, दुनिया ते जिन्नों भी सलाम करने आ हुजूर दी वजह नाल करने आ। जे नबी पाक दा गुलाम है ते फिर ओदियां जोड़ियां नूं सिर दा ताज समझने आ, ओ भावें काले रंग दा बदाली क्यों ना होवे, भावें काले रंग दा बिलाली क्यों ना होवे, जेड़ा मुस्तफा दा गुलाम है ओ साडा इमाम है। ते जे हुजूर नाल तलक ना होवे, भावें दुनिया दा बादशाह होवे, भावें करोड़ों खजानियां दा मालिक होवे, असीं नहीं
عاشق کرتے ہو, حضور کے نام کو چھوڑتے ہو, حضور کے نعرے مارتے ہو, حضور کے نام پہ درود و سلام پڑھتے ہو, اور باقی گلا تے ایک پاسے عاشق بنو تے عاشق بن کے آخیا کرو ایکو ہی تے رب دا یار ہے جنوں بغیر دلیل تو مننے ہاں. کوئی بندہ مولا علی کو یاد نہ کرتا کہ میرے مصطفیٰ دا ویر نہ ہوگا. کوئی بندہ عثمان غنی دا نام نہ لیندہ جو مصطفیٰ دا صحابی نہ ہوگا. اپنے فاروق کو یاد نہ کرتا جو میرے قبری والے نے دعا مانگ مانگ عمر اڑیا. کوئی بندہ ابو بکر کو صدیق نہ کہتا جو میرے مصطفیٰ نے صداقت کی گور نہ لائی. سیدہ زہرا کا ذکر نہ کرتا کہ میرے نبی کی بیٹی نہ ہوئی تھی. کوئی بندہ امام حسن تے حسین کا نام نہ لیتا کہ وہ تیرے رسول نے نام دیتی. یہ سارا برکتہ حضور کو ملیاں نے کیوں؟ اللہ کیا وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي. چولی پایا سارا کو یاد نہیں چولی پایا کہ دنیا والے ہو جو لینا جے میرے محبوب کو جا کے لینا. صداقت ملی مصطفیٰ کو لو, عدالت ملی مصطفیٰ کو لو, شجاعت ملی مصطفیٰ کو لو, شہادت ملی مصطفیٰ کو لو, ولایت ملی مصطفیٰ کو لو, وصیت ملی مصطفیٰ کو لو, قطبیت ملی مصطفیٰ کو لو, عبدالیت ملی مصطفیٰ کو لو, عالمان و علم ملیا مصطفیٰ کو لو, زاہدہ نزد ملیا مصطفیٰ کو لو, متقین و تقوی ملیا مصطفیٰ کو لو. بات یاد رکھو, بات یاد رکھو, اور تیروں میں عزت ملی مصطفیٰ کو لو, شان ملی مصطفیٰ کو لو, مقام ملیا مصطفیٰ کو لو. اللہ کیا جو رہنا دے یار کو ملو, میں یار کو خالی نہیں کریا, میرا دے یار ہوئے جدی شان میں اِنَّا آتَيْنَا کَلْ کوثر. قرآن پڑھو مصطفیٰ دیا نعتاں نظر آن دیا, قرآن پڑھو حضور دیا شانہ نظر آن دیا. قرآن میں جو حضور دی شان کیا چلا ہوئے ہیں, قرآن ہی کے نبی دی شان کیا بیان کرتے ہیں. علماء دا بیان, خطبہ دا بیان, جامی جیسے, راضی جیسے, سادی جیسے جنہ عمرہ کار دکھیاں نے یقین کیا کہ یہ بعد از خدا بزرگ توئی قصہ ہوتا ہے. بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. اللہ تو بعد اگر کسی دا مقام کائنات وچ تے وہ آمنہ دا لال ہے. وہ آمنہ دا لال ہے جنہی شان رابطہ بات. آج دی محفل حضور غوث اعظم جیلانی رحمت اللہ علیہ دی شان وچ حضور غوث پاک دا ذکر. حضور غوث پاک حضور دی امت دے ولیاں دے سردار نے. حضور دی امت دے ولیاں دے سردار نے. پیار نہ بولو, حضور دی امت دے ولیاں دے سردار. پھر محبت نہ بولو, حضور دی امت دے ولیاں دے سردار. ولیاں دے سردار, ولیاں دے سردار. حضور دی امت دے ولی دی بڑی شان ہے. ولی دی بڑی شان ہے تو جیڑا ولیاں دا سردار ہے. کیا بات ہے, کیا بات ہے. اللہ تعالیٰ خوش رکھے. ولیاں دے سردار ولیاں دے سردار دی. اور دوسری کا یاد رکھو, حضور غوث پاک حسنی حسینی سید. حسنی حسینی حسنی حسینی سید. حضور آ جاؤ ماشاءاللہ, آؤ اپنی مسجد میں صدارت تشریف لے آؤ. ٹھیک ہے آپ نے ماشاءاللہ. حضرت علامہ مولانا جلیل احمد صاحب قادری جلیل احمد ماشاءاللہ کی مسجد اعلیٰ بڑے شفیق نے, بڑے محسن. اللہ انہاں نے صحت وچ علم چ برکت عطا فرمائے.
مقامی کیا جائے مقامی نے تا جڑا گھر دا بندہ ہوے دی عزت کو بھی کریا لوگ کائنات اندر اللہ دے ایک اللہ دا حبیب ہے آمینہ دا لال ہے جنہی میرے رب نے شان بدائی ہے عبد القادر جیلانی کون نے میرے آقا کی امت ہے اور یاد ولیاں دے سردار نے حسنی حسینی سید نے یاد نبی اولاد علی نے حضرت عبد القادر جیلانی کون نے جڑے باپ متوں حضرت امام حسن دی اولاد نے جڑے ماں متوں مولا حسین دی اولاد نے آپ باپ بلوں حضرت امام حسن کی اولاد وچ نے آپ جناب والدہ بلوں امام مولا حسین کی اولاد وچ نے ایسا خاندان ہے ایسا طیب گھرانہ ہے ایسا پاک گھرانہ ہے جنہوں میرے مصطفیٰ نے چنیا ہے ایسا پاک گھرانہ ہے جنہوں خدا نے چنیا ہے ایڈا لاجواب گھرانہ ہے جنہیں وچوں سادات کا سلسلہ جاری ہوا اور توجہ کر مسلمان میرے بھائی ذرا توجہ کر آج کوئی بندہ پیو بنو والا کوئی ماں بنو والا کوئی حسب بنو والا کوئی نسب بنو والا کوئی قصب بنو والا یہ عبد القادر جیلانی ہوئے جدی ماں بھی شان والی جدا باپ بھی شان والا جدی ماں بھی شان والی جدا باپ بھی شان والا جدا باپ بھی آلہ جدی ماں بھی آلہ جدا خاندان بھی آلہ اللہ اکبر تفصیل سے چلا جاؤں وقت کافی گزر جائے گا مختصر ٹائم اندر اپنی حاضری پیش کرنا چاہنا حضرت حضرت ابو صالح رحمت اللہ علیہ ایک کون نے عبد القادر جیلانی دے ابا جی کا نام ہے آپ دے ابا جی کا نام ابو صالح آپ دی امی کا نام ام الخیر مزہ نہیں آپ جی بولو ماں دا نام پیو دا نام ہے ابو صالح دا مانا نیکیاں دا باپ ام الخیر دا مانا نیکیاں دی ماں ام الخیر دا مانا نیکیاں دی ماں ابو صالح دا مانا نیکیاں دا باپ ان فیصلہ تسیار کرو جنہی ماں نیکیاں دی ماں ہوئے جدا باپ نے کیا دا باپ ہوئے پھر پتر کیوں نہ ہو سیاست پیدا ہو اللہ تعالیٰ رحمتہ دے برکتہ فرمائے اہل علاقہ دے مسجد نمازیاں دے انتظامیہ دے جدی ماں نیکیاں دی ماں ہوئے جدا پیو نیکیاں دا باپ ہوئے پتر کیوں نہ عبد القادر جیلانی پیدا آج بندے کہتے ہیں لو جی آج ولی کیوں نہیں پیدا ہوندے میں کیا ولی تے ہے نے مگر سانوں نہیں لب دے ولی موجود نے مگر سانوں نہیں نظر ہوندے لیکن ماحول تے ایسا پیدا کرنا ابو صالح ٹرے جاتے ہیں رات ایک نہر آئی کتنے دن ہو گئے نے کچھ کھان ہوئے کھیا نہیں ساڑھے لوگ اینا کھاندے میں بعد ازمینہ بہت واقعہ ساڑھا اے آلے اللہ دے ولیاں دے مقام ہے رب دی رضا دے راضی رہتے مل جائے بسم اللہ نہ ملے تامی بسم اللہ مل جائے بسم اللہ نہ ملے تامی بسم اللہ دے اسی تے صبر ہی نہیں ہوندہ پرولے پڑھ لینے ہیں بوریاں کٹیاں کر لینے ہیں تے پھر بھی آنے ہیں پتہ نہیں کی پڑے گا بندہ راجدہ نہیں راجدہ اسی لوگ نہیں راجدے آنے ہیں ہو راجے کوانڈی دا حق بھی منو رب دے فلانے دا حق بھی منو رب دے پیڑا کرامہ دا حق بھی منو رب دے کتوں ایسے بندے رب کے لے آؤ اللہ اکبر جڑے کہن مولا ٹھیک ہے انہاں کو رزق عطا کر جتے نال
سوچن لگے یہ سیب کھا لیا ہی پر پتہ نہیں کدے باغ دا سی تو کہڑا وہ کو اجازت لے کے کھا دی پوچھیا ہی انہوں کھا لیا اے سوچ اے فکر جڑی سانو نہیں اے فکر سانو نہیں سانو کھان دیئے جتھوں مل جائے چوری دا ہوئے ڈاکے دا ہوئے سود دا ہوئے حرام دا ہوئے حقوق العباد دا ہوئے اسی کھا جانے کدی نہیں سوچیا انہاں سوچیا اے فکر روڑتا تے میں کھا لیا نہ کہ روڑتا سی کوئی ضروری نہیں سینا لیکن فتوہ اے سی ضروری نہیں تقوی اے سی فکر آ گئی جے کل قیامت نو مدینے والی سرکار نے پوچھ لیا ابو صالح میرے باغ دا پھل ہو کے تے روڑ دے سے بغیر اجازت تو کھاندا رہے ہیں میں جواب دے رہا فکر ذرا پیدا کرو اپنے اندر بیلیو اللہ تو خوش رکھے پیدا کریے جے کوئی رب دی بارگاہ وچ مقبولیت چاہنے آتے اچھا کہندے نے چلو چنگا ہو گیا ہے تر وہ ادھروں جدھروں پانی آیا ہے کتے تے منزل آ ہی جائے گی کتے تے منزل آ میں تھانوں کی واقعہ ہوتا ہے میں صرف سمجھان دے اپنے واسطے کہ ساڈے چ عاقبت دا فکر پیدا ہو جائے سانو متقی تقوی دا کوئی پرہیزگاری دا کوئی قطرہ مل جائے لو جی ٹور پہ ادھر حضرت عبداللہ سومی حضور دے شیخ عبدالقادر جیلانی دے نانا جی سرکار اللہ دے بلی سبحان اللہ بیٹھے نے تے بچی جوان بیٹی جوان ہو گئی علی قادر نے یا رسول اللہ مہربانی فرماؤ کو رہنمائی کرو تو نیک بچہ لگ جائے جنہیں نال بیٹی دا نکاح کرتے ہیں جنہیں نال بیٹی دا نکاح ہو جائے وہ حضور دی سنت والا سرکار مہربانی فرماؤ رات 4 بجے لیٹے مدینے والے منہ کر کے نا حضور دی نعت پڑھدیاں سو گئے حضور دا ذکر کردیاں کہندے نے یا رسول اللہ مہربانی فرماؤ نا عبدالقادر جیلانی وہ نے جنہاں یا رسول اللہ پڑھے جنہاں دا عقیدہ ایڈا سونا حضور دا ذکر کرنے والے جدو سرکار کی بارگاہ میں درود پڑھتے سو گئے رات مدینے والے آقا کی زیارت ہوئی میرے لجپال کریم آقا فرمایا اے عبداللہ سومی جی نانا جی فرمایا پتر صبح قبر دا تیرے کول سیب دی معافی منگن آئے گا بیٹا سیب دی معافی منگن آئے گا جیڑا سیب دی معافی منگن آئے گا وہ دے نال بچی دا نکاح کر گئی اللہ بہت بڑی بات ہے میرے ویر بہت بڑی گل ہے جے توجہ کرو تے کیونکہ بڑے رسول دی گل ہے نا بڑے خاندان دی گل ہے بڑیاں لوکاں دیاں بڑیاں گلاں ہوندیاں نے تے کائنات وچ مینوں دسنا نبی دے خاندان نالوں بڑا خاندان کیڑا ہے خاندان ورگا اے تے میرے مصطفیٰ نو کرم دا چھڈیا ہے نا اللہ اکبر حضور فرمایا عبداللہ سومی بیٹا سویرے ایک بندہ تیرے کول آئے گا نوجوان ہوے گا تے سیب دی معافی منگ لیا تے او دے نال بچی دا نکاح کر دیں عبداللہ حضرت ابو صالح لب دے اگے گئے تے ایک باغ ہے جدیاں ٹہنیاں نہر چ ڈبیاں نہیں جیڑا سیب کھادا سی اسی رنگ دے لگے لگے گل بن گئی کہ جیڑا سیب گیا ایتھوں ہی گیا مالک نو ملے السلام علیکم پھر نالے پہچان دے کیوں نہ راتی خبراں تے آقا دے گئے خبراں تے آقا دے گئے سن کہہ لگے حضور میں تواڈے سیب دا باغ دا ایک سیب کھا لیا تے مینوں معافی دے دو میں توڑیا ہی فرمایا انج ملیا ہی نہیں سرکار روڑدا پھڑیا ہے معافی لے آئیے تھے میں نہ دے آنے حضور جناب دی مرضی ہے میں نہ میں معافی مل جائے کر میں والا رسول کی بارگاہ میں شرمندگی نہ ہو شرمندگی نہ ہوئے ایتھوں دی گل نہیں کیتی اوتھوں دی شرمندگی نہ ہوئے اچھا پھر بیٹا انکار 12 سال میرے باغ دی راکھی اللہ اللہ ایڈے سوکھے کام نہیں جنہیں کو سا سمجھ لے ملتے یار یعقوب نہ سوکھے تے باجوں زبا ہویاں دے جنت قدم ٹکانا مشکل اول باج ہویاں اپنے آپ کو اس دریا میں ڈوبے لگانے پہلے
जी 12 साल हो गए गोटी करते राखी करते, उन्हें क्या पुत्र एक सेब ते लिया तोड़ के आंदा, हजरत ने खादा कहने लगे पुत्र तेन 12 साल हो गए ने बाग च रहिंदे आ, तेनू अजे पता नहीं लगा खड्डे केड़े ने ते मिठे केड़े ने, खड्डे केड़े ने ते मिठे केड़े ने। कहने लगे लाजपाला रुड़दा खादा सी, रुड़दा खादा ते 12 साल दी नौकरी पै गई हजूर जे तोड़ के खावा ना जाने की बने, ते मैं ते 12 साल गोटी करदा रहा चक ते बैठा नहीं। जे कोई होंदा पाकिस्तानी ते बाग दा उत्थे एक पत्ता भी ना मिलदा, बाग दा पत्ता ना मिलदा। उन्हें कहा हजूर गोटी करता रहा अल्लाह अल्लाह, ते हजूर 12 साल हो गए ने हुण ते माफी दिओ। फरमाया नहीं नहीं हजूर कदों? फरमाया मेरी एक बेटी है जेड़ी अखां तो नबीनी है, हत्थां तो मफलूज है, पैरां तो चल नहीं सकती, जबान तो डोरी है, कन्ना तो बोली है, ओदे नाल बेटा तेरा निकाह करना है, जे तेनू कबूल है ते सेब दी माफी है, ते जे कबूल नहीं ते सेब दी माफी कोई नहीं। लाओ जा, बड़े बड़े सियाने लोग बैठे हो, बड़े बड़े दलाल लोग बैठे हो, अकलमंद बैठे हो, दुकानदार बैठे हो, बड़े बड़े सियासतदान बैठे हो, बड़े बड़े मुत्तकी ते परहेजगार बैठे हो। पागल बंदे नूं भी कहेगा ना कि तेरी ऐस औरत नाल शादी करनी है, तो कहेगा मैं इंजी ठीक हां, मैनू ऐसी औरत नहीं चाहिए। उन्होंने कहा हजूर जे मैं ऐसी औरत नाल शादी करा कि सेब की माफी मिल जाएगी ना, सेब की माफी मिल जाएगी। उन्होंने कहा हाँ मिलेगी, मैनू कबूल है। क्यों कबूल किया? आखिरत वास्ते, आखिरत वास्ते, अगले जान वास्ते। ते साडी की हालत है, ये जान मिठा अगला किने मिठा, ये ते पता लग जाएगा ना जब अंधेरी कबर च गिरो। आज ऐसे जुमले कह के ते आजाद मादर पितर आजाद हो जाओ, ना हलाल ना हराम का पता, ना नमाज की फिक्र, ना रोजे की फिक्र, ना बड़े का हया, ना छोटे ना शफकत, ना हुकूकों के बाद, ना गरीबों का हक, ना यतीमां का। बजाय अदा करन दे खा जाने ते पता उतर के लगेगा ना, फिर तेनू पता लगेगा। वो काश कभी अल्लाह के घर च हाज़र हो के हजूर गौस पाक की महफिल विच एक घड़ी बह ही जाता, एक घड़ी बह जाता। मौलाना रूम के उधर पे यक ज़माना सोहबते बाओलिया, यक ज़माना सोहबते बाओलिया, यक ज़माना सोहबते बाओलिया। किसी आम मौलवी दी मस्जिद दे इमाम दी गल नहीं पिया करदा, मौलाना रूम अज़हरावत जिन्हां दी किताबां पढ़ के लोग आलिम बनदे ने। सुभान अल्लाह। उन्हें कहा एक घड़ी अल्लाह दे वली दी सोबत विच बैठ जा। सुभान अल्लाह। एक घड़ी, एक हफ्ता नहीं, एक महीना नहीं, एक साल नहीं, यक ज़माना सोबत बाओलिया। आप फरमाते ने एक घड़ी अल्लाह दे वली दी सोबत च बैठ जाना 100 साला बेरिया इबादत नालों बेहतर है। 100 साला बेरिया इबादत, केड़ा साडे जो बेरिया करन वाला इल्ला माशाअल्लाह लुकिया होएगा जिदे सदके असी जिंदा, वरना ते हर कोई कहदा कि लोग पीरा कर सूफिया खड़ातिया कर। भाई कई बंदे तहज्जुद पढ़ के लै तुसी सानू मानदे ही नहीं, असी सारी सारी रात अल्लाह की इबादत कर। यानी हर बंदा ही ऐसा है, हर बंदा ही ऐसा है, तशमीर अपनी चाहता है, ये कोई नहीं चाहता फकीर दरवेश लबो। फकीर दरवेश मैं नहीं करता, तू करता है। दुनियादार मैं करता, मैं मौलवी, मैं चौधरी, मैं हाजी, मैं सूफी, मैं अपना फलां, मैं फलां। फकीर कहते नहीं नहीं मैं नहीं, तू ही तू। नबी पाक अलैहिस्सलाम की गलियां के बकारी बन जाओ। कोई मैं करने वाले को मकाम नहीं मिलता। शैतान ने मैं की थी अपने मकदूद करके बरकत काट दी। वरना इन्नी इबादत, इन्ना इल्म, इन्ना ज़ोत, इन्ना तकवा
استاد الملائکہ اللہ کی آخیا انا خیر من ہو میں یہ نالوں چنگا جنوں تو سجدہ پیا کرانا ہے. رب آخیا کی آخیا انا خیر من ہو یہ نالوں چنگا بن. میں آخیا جا نکل جا میری بارگاہ چوں فخرج منها فإنك رجيم ان عليك اللعنة الى يوم الدين. جب تیری عبادت مردود ہو گئی نکل جا لے جا اپنی سارا کچھ میری بارگاہ چوں نکل جا. میں نہ آخی اس بارگاہ وچ جنہ میں آخیا مارے گئے جنہ تو آخیا مقبول ہو گئے. گل سمجھن والی ہے کوئی سمجھے تھے مگر میاں صاحب نے بھی ٹھیک آخیا خاصا دی گل عام آگے کی مناسب کرنا مٹھی کھیر پکا محمد کتے آگے کی کرنا. اج رسمی گلاں لوگ چاہتے ہیں نصیحت کی گل تبلیغ دا ذکر کوئی سنتے ہی ڈیمانڈ ہونا لوگوں کی جڑے گزاری لوگ. دوستو ہاتھ جوڑاں گا کوئی پتہ نہیں اگلی رات بیٹھنا نصیب ہونا کہ نہیں ہونا. جنہاں دی یاد منا رہے انہاں دی سیرت سنو. حضور مینوں قبول ہے لو مختصر بات کریے. نکاح مبارک ہویا حرم پاک دے رات کمرے داخل ہوئے السلام علیکم جواب آیا وعلیکم السلام. جدوں اگوں وعلیکم السلام دا جواب آیا نا کمرے چو واپس. کیوں انہاں کیا میرے تے عبداللہ سومی فرمایا سی میری بچی بول نہیں سکتی یہ بولتی پئی انہیں میرے آن دے قدمہ دی آہٹ سنی ہے. اچھا صبح حضری ہوئی جی بیٹا بابا جی حضور تساں دے اے فرمایا سی. آپ نے فرمایا بیٹا تو سمجھیا نہیں. حضور کیویں؟ آپ نے فرمایا بیٹا کہتے ہوئے میری بیٹی اکھاں تو نبی نے اس واسطے ہوئے آج تک انہیں اپنے باپ کی صورت کو علاوہ کسی غیر محرم نے دیکھا اور پیرا تو مفلوج اس واسطے ہوئے آج تک کوئی نہ پیرا نہ کسی غیر محرم کے دروازے تے نہیں گئی. ایک کنا تو ڈوری اس واسطے ہوئے آج تک غیر محرم کی آواز نہیں سنی. یہ زبان تو گونگی اس واسطے ہوئے آج تک غیر محرم نہ کلام نہیں کیتا. جے کلام کیتا ہے یا خدا کا قرآن پڑھے آئے یا مدینے والے تے سلام پڑھے آئے یا رب کا قرآن پڑھے آئے یا مدینے والے تے سلام پڑھے آئے. ہن جدوں اندازہ کر مسلمان بھائیو جدوں ماں انی شان دی مالک ہوئے ماں انی عظمت والی ہوئے ماں انی طہارت والی ہوئے والدہ طیبہ ہوئے گی پتر طیب ہوئے گا والدہ زاہدہ ہوئے گی بیٹا زاہد ہوئے گا. اگر والدہ نمازن ہوئے گی بیٹا نمازی ہوئے گا. اگر والدہ قرآن کی حافظہ ہوئے گی پتر قرآن کا حافظ ہوئے گا. اگر ماں نیک ہوئے گی پتر نیک ہوئے گا. اگر ماں پاک ہوئے گی بیٹا پاک ہوئے گا. اگر ماں طیبہ ہوئے گی بیٹا طیب ہوئے گا. اگر ماں طاہرہ ہوئے گی بیٹا طاہر ہوئے گا. اگر ماں عابدہ ہوئے گی پھر پتر عابد ہوئے گا. اگر ماں راکعہ ہوئے گی پتر رکوع کرنے والا ہوئے گا. اللہ اکبر کبیرہ. اور جب ماں کی یہ شان ہے آج تک غیر محرم ہوئے کہ آدمی باپ کا یہ مقام ہے روزہ سے اٹھا لے 12 سال باپ کی راکھی کر دے. باپ نے تقوی دائے عالم ماں نے تقوی دائے عالم پھر پتر کیوں نہ ہو سے پاک پیدا ہوئے پھر پتر کیوں نہ ہو سے پاک پیدا ہوئے. ماں باپ فریب دی ہوئے پتر بھی فریب پیدا ہوئے. ماں کنیاں پاکاں والیاں نے جنہاں نے پتر اللہ دے ولی پیدا ہوئے. عثمان لکھاں سلام جدا بیٹا علی حجویری ہے. عثمان لکھاں سلام جدا بیٹا خواجہ جویری ہے. عثمان لکھاں سلام جدا پتر غوث جیلانی ہے. عثمان لکھاں سلام اور جدا پتر عیسیٰ روح اللہ ہے. عثمان لکھاں سلام جدا پتر کلیم اللہ ہے. عثمان لکھاں سلام جامعہ مسجد فاروقیہ دے حاضر ہونے والے ہو نبی پاک کا ذکر کرنے والے ہو حضرت کی یاد کا ذکر سننے والے ہو. عثمان لکھاں سلام
عثمان لکھا سلام نے جدا پتر امام حسن عثمان لکھا سلام نے جدا پتر علی مرتضی ہم توجہ کر ذرا توجہ کر نبی کا عاشق بیٹھا نبی کا دیوانہ بیٹھا حضور کے نام تو بڑا مٹن والے بیٹھے آقا کے نام کے جشن منانے والے بیٹھے آقا کے نام کے درود و سلام پڑھنے والے بیٹھے توجہ کرو عثمان لکھا سلام نے جدا پتر اللہ پیدا ہویا تے عثمان کی شان جدا پتر محمد رسول اللہ سیدہ یا مینا سیدہ یا مینا تیری عظمت کو نثار گاواں جب کملی والے کی آمد ہوئی ہے کہ اللہ کے نبیوں نے آ کے زیارت کرائیاں حضور ایمان نالے بشارت دیتیاں جدو غوث پاک کی آمد ہوئی جدو عبد القادر جیلانی آئے لے جدو ولیاں کا ولی آیا جدو یارویں والا پیر آیا حضور دی والدہ ماجدہ ام الخیر آپ فرماندیاں نے میں لکھیا میرے کمرے دے اندر ایک ہستی تشریف لے آئی ہے جدا نورانی چہرہ ہے جدا نورانی چہرہ ہے جدیاں زلفاں بلغیاں جدا چہرہ دہاڑا جدے بھاتیت اللہ ہے جدا سراب صدقات اللہ جدی زبان رسال اللہ جدا وجود محمد رسول اللہ وجود محمد رسول اللہ جڑے مقصود کائنات آئے نے جڑے جناب مقصود کائنات آئے نے جڑے آنے کائنات آئے نے جڑے جانے کائنات آئے نے حضرت ام الخیر فرمانیاں نے کملی والے نے زیارت کرایا آپ فرماندے نے ام الخیر بیٹی گھبرائینا پریشان نہ ہوئی مبارک ہوئے دنوں اللہ تینوں پتر عطا کرے گا اللہ تینوں بیٹا عطا کرے گا اگے بھی حضور دی شہزادی سی خاندان پاکے اگے کی نانا جی لوگی گلا کر دے یہ نبی آگی میں جانا ہے نبی کی میں ہوتا ہے کی میں جانا ہے یہ نبی نو پتا کی میں لگ جانا ہے آقا دسوتے صحیح جیڑا بچہ پیدا ہوئے گا جیڑا پتر پیدا ہوئے گا وہ دی نشانی کی ہوئے گی نشانی ماں پوچھتی پئی کیوں آپ فرمایا جے میں آکھیا مینوں حضور ملے نے تے کئیاں کہنا شاید اپنی عزت ودھان صدقہ آکھیا عزت ودھان صدقہ کہ مینوں حضور ملے نے نہیں آکھیا حضور نشانی دا سکھاؤ آپ نے فرمایا میری بیٹی تیرا تیرا بیٹا پیدا ہوئے گا جب تشریف لے آئے گا جب دنیا لے آئے گا یہ دھیان مار نہیں اے سجے کندھے تے دھیان ماری وہ سجے کندھے تے میرے قدم دا نشان ہوئے گا وہ سجے کندھے تے میرے قدم دا نشان ہوئے گا کا قدم ہر ولی کی گردن تے ہوئے گا میرا قدم وہ دی گردن تے ہوئے گا میرا قدم وہ دے کندھے تے ہوئے گا وہ کا قدم ہر ولی کی گردن تے ہوئے گا یہ علی عبد القادر جیلانی نے پیدا ہونا ہے پھر سرکار نے یہ جناب اپنا گردار کی مسجد کو چکا کے اعلان کرنا مگر مدینے والا پہلا ہی دس گیا ہے تائیں تے ساڈا ایمان تے عقیدہ ہے اسی تے بڑے ذوق نال سرکار دا ذکر کرتے ہیں اسی تے یہی کہتے ہیں شان وکھرا آمینہ دے لال دا پڑھو گے پڑھو گے نا اب ذرا شان وکھرا آمینہ دے سارے سارے مل کے آواز نہ پڑھو شان وکھرا آمینہ دے منہ کھولو حضور واسطے سرکار مہربانی فرمان گے اپنا شان وکھرا
अलैहिस्सलाम ने जियारत कराई, हजूर दी वालदा नु आदम अलैहिस्सलाम ने जियारत कराई, हुजूर दी अम्मी सैयदा आमिना नु इदरीस अलैहिस्सलाम ने जियारत कराई, शीस अलैहिस्सलाम ने जियारत कराई, या हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने जियारत कराई, खलीलुल्लाह ने जियारत कराई, ज़बीउल्लाह ने जियारत कराई। ओए मां की निशान वाली है जिन्हों आमिना दा लाल का जियारत करता है, आमिना दे लाल ने जियारत कराई। फरमाया खैर बेटी मुबारक होवे, ये बच्चा आम नहीं, ये सैयद। फरमाया ये जेड़ा तेरा बेटा है ना हुआ वलदी व महबूबी, हुजूर फरमाया हुआ वलदी व महबूबी, तेरा पुत्र मेरा महबूब होवेगा। वली कई आन के बनते ने, कई आन के वली बनते ने, आन के वली भी बनते ने, नमाज़ा पढ़ के अल्लाह अल्लाह करके काबे जाके हजूर दे कदमां च बैठ के। अब्दुल कादिर जिलानी वो ने हादी दुनिया के नहीं आए जिदी वलायत दे डंके पहले ही वज दे। अब्दुल कादिर जिलानी वो ने 11वीं वाला पीर हो गए जिदी विलायत दे गौसियत दे चर्चे पहले ही हो गए। दूजी प्यार दी गल सुनो, जदों हुजूर तशरीफ ले आए उदों भी अल्लाह ने मावां नूं लाल दिते। जदों अब्दुल कादिर जिलानी आए उदों भी जिलान दे इलाके विच 1100 मावां नूं अल्लाह ने 1100 पुत्तर सुभान अल्लाह पढ़ी सुभान अल्लाह। यार की लंगर ते खांदे उच्ची सुभान अल्लाह भी पढ़ो जरा। 1100 बेटे सारे अल्लाह दे वली, सारे अल्लाह दे, सारे अल्लाह दे माहौल हुंदा ना, जेड़े महल्ले च ज्यादा बच्चे बांटे खेडन वाले होण उत्थे सारे दो ही, क्रिकेट खेडन वाले होण ते ओ ही। अल्लाह पाक फरमाया मेरे महबूब दा शहजादा आ रहा है, ते महबूब दा महबूब आ रहा है। अब्दुल कादिर जिलानी जदों खेडे उदों भी बलियां च बैठ के खेडदा, उदों भी बलियां च खेडे। अल्लाह अकबर, जरा गौर करो ना, मकामे गौसियत की है, मकामे महबूबियत की है। महबूब पहले नहीं होंदे, वो महबूबा दे नाल उठाए जाते ने, महबूब होते ने। अल्लाह ने जदों बंदा नफल पढ़ पढ़ के मेरा महबूब हो जाता है, फिर हाथ होते नहीं, ताकत मेरी है, हाथ होती है, देखना मेरा है, ज़बान होती है, कलाम मेरा है, पैर होते ने, चलना मेरा है, इशारा होता है विच जलवा मेरा होता है। अब्दुल कादिर जिलानी बैठे, अब्दुल कादिर जिलानी हुजूर तशरीफ फरमा ने, माशाअल्लाह कितने अल्लाह सोने नूं अदा पसंद होएगी। ਅਸੀਂ ਨਾਜ਼ पे करने आ, ਸਾਡੇ ਕੋਲ दौलत ਦੀ ਅਸੀਂ ਕਾਹਨੂੰ ਬੋਲੀਏ। ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਲੈ ਮੈਂ ਮਹੱਲੇ ਦਾ ਚੌਧਰੀਆਂ ਮੈਂ ਕਿਉਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੜਾਂ। ਕਿ ਕਈ ਬੰਦੇ ਐਸੇ ਵੀ ਨੇ ਅੰਦਰੇ ਲੈ ਅਸੀਂ ਤਾਂ ਜਦ ਪੜ੍ਹਨੇ ਆਂਦੇ ਅਸੀਂ ਕਾਹਨੂੰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੇ ਪੜੀਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਬੰਦਾ ਨੇਕ ਹੁੰਦਾ ਹੀ ਉਹ ਵੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੜੇਗਾ ਉਹੀ ਮੂਮਨ ਹੈ, ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੜੇਗਾ ਉਹੀ ਨਮਾਜ਼ੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੜੇਗਾ ਸ਼ਾਨ ਹੀ ਉਹਦੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ کہ خالص سید نے انہاں چ ملاوٹ نہیں ہے جی، نہ عقیدے وچ، نہ اعمال وچ، نہ بناوٹ وچ، نہ شکلاں وچ، نہ عقلاں وچ۔ اے تے او نے جنہاں نوں دیکھیا ہی پتہ لگدا ہے نبی دے شہزادے نے۔ انہاں کہا تے سیداں دا گھر ہی، انہاں دے گھر ایک پتر پیدا ہویا ہی بچہ، اودی ماں نوں جا کے پوچھو چاند چڑھیا کہ نہیں۔ بچیاں بھی دسیا کہ چند چڑھیا کہ نہیں چڑھیا، پر ہر بچے نہیں دستے، جڑے محبوب ہوندے نے وہ دستے۔ انہاں کہا چند چڑھ گیا، انہاں کہا اماں جی کوئی دلیل؟ انہاں کہا جدوں دا رمضان دا چند چڑھیا میرا پتر سرگی ویلے دودھ پیندا ہے، سارا دن نہیں پیندا۔ عبد القادر جیلانی دا بچپن ہے، بچپن آئے آئے
یہ آپ کا مونا ہے. حضور آئے تے سجدہ کیتا, عبد القادر جیلانی آئے تے روزہ رکھیا. آپ نے روزہ رکھیا. کنہ دی ہے جشن منا رہے ہو جنہ 40 سال عشاء دے وضو نال صبح دی نماز پڑھی. حیران ہو جائے. 40 سال عشاء دے وضو نال صبح دی نماز, 15 سال ایک ایک رکعت وچ پورا قرآن ختم کیا. شہنشاہ بغداد دی آمد ہوئی. حضور دی امت وچ 2 اللہ دے ولی ایسے ہوئے. حضور دی امت وچ 2 اللہ دے ولی جڑے دنیا کے بعد میں آئے نے 14 سپارے پہلا قرآن یاد کر کے آئے. ایڈا بڑا ولی اللہ نے سانو عطا کیتا ہے. ایڈا بڑا اللہ 14 سپارے. شہنشاہ بغداد رحمت اللہ علیہ دی والدہ ماجدہ نے پڑھیا, بس لے گئے استاد جی میرے پتر قرآن تے پڑھا دو. استاد نے دیکھیا اگر بچہ پڑھنا ہوتا ہے کہ بلا حافظہ بیٹھنے علامہ صاحب بیٹھنے بچے کو کہتے ہیں جی عمر ہے پڑھن جو ہے بھی کہ نہیں. حافظہ نے دیکھا استاد نے کہ اماں جی تواڈے بچے دی عمر ہے تھوڑی, اینو لے جاؤ بڑا ہوئے گا تے لے آئو اسی بیٹھے ہی پڑھان واسطے پڑھا دیاں گے. تے او نا اماں جی نے آکھیا حافظ جی استاد جی جے اے پڑھ دے تے تانوں کی اعتراض؟ سبحان اللہ. یہ پڑھ دے تے تانوں کی اعتراض ہے؟ انہاں نے اماں جی چھوٹی عمر ہے, چھوٹی عمر پڑھ نہیں سکتا. وہ ننھا جہا بچہ جو ایسے چھوٹا جہا بول پیا سبحان اللہ بول پیا. استاد جی پڑھاؤ تسی میں پڑھاں گا. کیا بات. انہوں نے کہا استاد جی حافظ جی پڑھاؤ میں پڑھاں گا. انہوں نے کہا اچھا پڑھو گے؟ انہوں نے کہا ہاں جی پڑھاں گے. انہوں نے کہا پڑھ پھر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. جب استاد جی نے پڑھانا شروع کیا تو بچہ پھر چپ ہو گیا. انہوں نے کہا اماں جی میں پہلا کیا سی لے جاؤ حالی پڑھ نہیں سکتا. ماں نے ان کر کے نگاہ ولایت نال پتر ول ویکھیا تے آپ فرمایا بیٹا میں تے بڑے مان نال لے کے آیا. سبحان اللہ. مان نال لے کے آیا. میں تے تہاڈی اجازت دا منتظر سا. تہاڈی اجازت دا منتظر ہاں. اماں جی اجازت دو میں قرآن پڑھاں گا. ماں کہنے لگی پتر پڑھ. جدوں بیٹا قرآن پڑھن لگا جدوں بیٹا قرآن پڑھن لگا کہنے لگا حافظ جی پڑھاؤ میں قرآن پڑھاں گا. انہاں کیا پڑھ پھر پہلا سپارہ. انہاں کیا نانا میں پہلا نہیں پڑھاں گا. الف لام میم ذالک الکتاب نہیں سیکون الصفحاء نہیں تلک الرسل لن تنالوا البر نہیں والمحصنات نہیں. حافظ صاحب حیران ہوئے ایک چھوٹا جہا بچہ ہے جڑا چوتھے پنجویں چھٹے ستویں سپارے دا نام پیا لینا ہے. بچے ہوندے نے الف با تا سا پڑھانے پھر 3 سپارے والوں شروع کرانے. ایک ایسا بچہ آ گیا ہے یہ جڑا بولی جاندا ہے بولی جاندا ہے. انہاں کہا حافظ جی جے مینوں قرآن پڑھانا ہے پھر میں 5ویں سپارے تو شروع نہیں کراں گا, میں 6ویں تو نہیں شروع کراں گا, میں 7واں نہیں پڑھاں گا, میں 8واں نہیں پڑھاں گا, میں 9واں نہیں پڑھاں گا, میں 10واں نہیں پڑھاں گا, میں 11واں نہیں پڑھاں گا. آج 11ویں والے کی محفل سجان والے ہو میرے دادا کی نگری میں رہنے والے عاشقوں دیوانے ہو غوث سے پاک کو ملکو غوث سے پاک کو محیط ذرا توجہ کرو. انہاں کیا میں 11واں نہیں میں 12واں نہیں میں 13واں نہیں میں 14واں نہیں. اے حافظ جی اگر مینوں پڑھانا ہے تو پھر شروع کراؤ سبحان الذی اسری لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. حیران ہو گیا استاد حیران ہو گیا. انہوں نے کیا بچیا یہ 14 کدوں پڑھے گا تینوں میں 15 کے پڑھا دیا 14 کدوں پڑھے گا. انہوں نے کیا حافظ جی تسی 14 کی فکر نہ کرو تسی 15واں پڑھاؤ مینوں
گا. انہاں کیا حافظ جی اے 14 سپارے میں ماں دے بدن وچ یاد کر کے پھر دنیا تے آیا. اے 14 سپارے یاد کر کے آیا. تسی 15واں پڑھاؤ تے جے نہیں تے سن لو. انہاں کیا سناف تیجا پارا او نبی جی شکل بولی او نبی جی صورت بولی. انہاں کیا دل کر سنو فَقَلَّا بَعْدَهُمْ عَلَىٰ بَعْضٍ. انہیں کیا بچیا چپ کر جا مینوں پتہ لگ گیا تینوں قرآن آندا ہے. انہاں کیا دس یاد کیویں کیتا ہے یاد کیویں کیتا ہے. ننا کیا شہزادہ بولیا حسن حسینی سید بولیا مولا حسن کی نشانی بولی مولا حسین کا پتر بولیا. انہاں کیا حافظ جی میری اماں میری والدہ ہر روز 14 سپاروں کی منظر پڑھتی سی. میری ماں پڑھتی سی میں سن سن کے یاد کرتا رہا. میری ماں پڑھتی سی میں سن سن کے یاد کی. اللہ اکبر اللہ اکبر. بات سنیے. انہوں نے کہا پتر دس تیرا نام کی ہے دس تیرا پتر پھر چپ کر گیا. حافظ جی پوچھتے نے نام کی ہے چپ. ماں نے چہرے والے کیا امی دستے ماں جی دساں فرما بیٹا دس. آپ نے فرمایا حافظ جی بیٹا یہ دسو میرا نام پوچھ کے کرنا کیجئے تو انہوں کام چاہیے میں قرآن سنانا نہ کی کرنا جی. انہوں نے کہا بیٹا نہ اس واسطے پوچھنا ساڈے کول جنے بچے ہوندے نے انپڑھ ہوندے نے اور پھر پڑھتے نے ساریاں دا نام آن کے پڑھن والے اچ لکھیا ہے. پتر تیرا نام سر فرشت لکھیا جائے گا. ایک اور بچہ ہے جیڑا پڑھ کے آیا ہے جیڑا پڑھ کے آیا ہے. لوگ نبوت تے گلاں کردے نے اوے نبی پاک نوں اللہ نے شہزادہ عطا کیتا ہے جیڑا پڑھ کے آیا ہے جدا پتر پڑھ کے ہوتا ہے. نانے دی کی شان ہو نانے دا کی مقام ہوگا. آپ نے فرمایا اسمی عبد القادر جیلانی اسمی عبد القادر جیلانی. آپ عجیب منو عبد القادر جیلانی کہتے ہیں. میں حسن مولا حسن کا بیٹا ہاں مولا حسین کی اولاد ہاں. میرے جو خون حسینی نظر آئے اللہ اکبر. اللہ حضرت بریلوی کے تاجدار کرتے آپ کی فرماتے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اے نور تیرا سب کرانا نور کا. جویں کملی والے دے جسم تے مکھی نہیں بیٹھی عبد القادر جیلانی دے جسم تے بھی مکھی نہیں بیٹھی. جویں کملی والے دے جسم جو خوشبو ہوندیاں نے غوث پاک دے جسم جو بھی خوشبو ہوندیاں نے. جویں کملی والے دے دعا وچ برکت ہے عبد القادر جیلانی دے دعا وچ بھی برکت ہے. او نبیاں دا تاجدار ہے اے ولیاں دا تاجدار ہے. او دی ماں دا نام سیدہ آمینہ ہے. عبد القادر جیلانی کی ماں کا نام سیدہ ام الخیر. وہ بھی شان والا یہ بھی شان والا وہ بھی عزت والا یہ بھی عزت والا وہ بھی عظمت والا یہ بھی عظمت والا. اللہ پاک کی بارگاہ میں دعا ہے اللہ سانو ایمان کامل عطا فرمائے. اسے عقیدے پہ اللہ موت عطا فرمائے. بڑی محبت نال سرکار کی محفل سجائی میں تشریف لے آئے ہو. کافی طبیعت خراب سی ہر روز حاضری کی وجہ نال کچھ موسم کی خرابی کی وجہ نال مگر تہاڈا ذوق اللہ رسول کا فضل و کرم میرے کملی والے آقا کی نگاہ میرے شیخ کامل کی دعاواں جس کی برکت نال تہاڈی میری حاضری اللہ قبول فرما لے. آمین ثم